जी अंकल द मोर प्लर द मर्ग न पास चितरोसा में सम कड़ी दिनो पखपले में कड़ी दी माशाल्लाह खबर आ बाबा दो मेर भाई ना ढेर मुतासिर शो स्ता बाबा ढेर मुतमईन दे हो खुस मशरूर सर भागा खबर अभ्याम न गई तुझे न को बारा की जर सोच पकार दे मुझे कल अपोरे लदी पखपल खपोनी वाला समार बारे के फिकर इस फायदा निश्त दे खुरज सर जवाद न शम कोले रोर दे जमा अब से सोच हम संग कड़े रहे वादा खुब जो तो मेर सर को उस अब कुतासु रजा कावे या कुतासु तसु पखपल डिसाइड के कुतासु जमा खबर ओ न मनला न जब खुदकशी हुकम ता दिमाग को खराब शे वे न दे उमदाओ गणे तासु दाता में वेच हफ्ता पास कोर के जवाब वड़ा शान खुशहाली को खुशहाली संग खुशहाली तो समायर और रजी द निकाह खुशहाली गोरा बची स्ताबा डेर से दिन सान दे अगवी खपल फैसला न बदली माँ और तारिक खपल पूरा कोशिश को खो इस फायदा निश्ता चिकला आगा फैसला उकड़ा चि रजी सर बस्ता वादा कई नो खा मखा बकई खुजता था दावे माँ दाता चि बवी का ना जिससे उल्टा मुल्टा बहू के और खुद मा का खुदकशी न बचे तब ऐसा गलत कदम न फोड़ तके दास बहिस गड़बड़ न के और का न जमा खबर समाहिर समाहिर चिता इरादा कड़े ना दो मेर सर दवाद नु पदे इरादा क्लक उतरेगा गोर दास्ता जवंदे जम शरान ल अहमियत वर गोम इज्जत गोम खो जवंत रवलो हक सिर्फ स्ता दे ददी द पार को मेर सर दा दवाद फैसला कड़े दा नु दा फैसला थ पखपलो का चिरुस्तु ब्याख पे मान नशी चि द जवंद दुमर अहम फैसला ता खपला कड़े दा सबक पल चुन पख पल अखवा खतेरू तो अब्बा इस हक निश्चित जगह समाज जुन फैसला होगी बिल्कुल रश जी चे उसके आओ दर्दम अब्बा जिता उस तरह खबर कुल गुआड़म अब्बा मां सोच चुकू मत स्तासो फैसला मंजूर न दा ज दरजे सरवाद न को मां जब सिर्फ उमेर सरवाद को तो दर न दा दे बारा के वो ब्याह खबर को ना अब्बा जब उस खबर को तो दर न दा अब्बा का तासो जमा खबर उन्हें मना लगा ना नुजब बाबा कर लाना शमा मां दर तो वे दन न दा तासु मास रदास सका कवे कना चीज तासु सका लूर नहीं हम तासु मास रखने कवे अब्बा कोजे तासु सका लूर वे कना मैं तासु बकल हम दासी मास रहने वे कड़े कल अब हम जमा दो खुआ खीना इनकार नो कड़े आओ तो जमा सका लूर ने कि जमा सका लूर बनो कल अब हम जमा मख के दासे नौ वाला आगेम दासे जरत खड़े हो नुमा बदागे जब अपरे खड़े हो लड़वा में गुर्जो ले हुआ उस लार शख पर सा कपलार करा अब आगे तो हुआ है कि स्तावा दो माँ गालक सरों की अब ब्या बो गोरे तो दे न पस जमा उस ता हिस रिश्ता पाती निशे कि यो जल तद दे कोर न लार शे नो गणा माँ दजान दा पारा पा मुई साहब का रवि जी दर तारे कोरता बोला ख्वाबा सिच मुई आगा होका
صبر وکي زه به پوه کم دا ماشومه ده په ناپوهي کې دا خبره وکړه لرشه سماهر څه وشو پتا زه ماشومه نیم او نه مې ناپوهیه کې خبره کړې ده چې څه مې ویلي دي په هوش کې مې ویلي دي کو ابا دا غواړي چې زه اکور پرېږدم ولاړه شم نو ټیک ده لاړه به شم زه تاسو هغوی ته دا ووایې خو زه مړم شم که نه نو زه به دې کور ته واپس رانه شم سماهر سماهر زما خبره خو واوره که نه مینا د مینې په درد صرف هغوی پوهیږي چې په چا دا درد تیر شوی محسوس کړی مینا یو خوږوالی دی یوه خوږه جذبه ده هغه غشی دی چې د روح نه پورې را پورې وځي او هر څه بیا هر څه رڼا رڼا شي ما هم یو ځل مینه کړې وه بې کچه مینه مې کړې وه زما زړه هم سوری شوی و هغه غشی زما د زړه هم پورې را پورې وتی و او هر څه رڼا رڼا شو ګوره د جذباتو نه کار مه اخلې سماهر ته لږ صبر وکړه زه باجي سره خبره کوم چې ته به سره خبره وکړې هغه به فوراً خپله فیصله بدله کړي تا ته ښه پته ده رځي چې یو پیر ابا فیصله وکړي نو بیا هغه نه بدلوي بچي یو ځل بیا خبره کولو کې څه بده ده کیدای شي چې هغوی ومني امی زه د دروغو په اثره خپل ژوند نشم تېرولی تاسو ته زما خوی هم ښه معلوم دی یا به فیصله کیږي یا نه او زما خیال بالکل ٹھیک ہوں ابا زه پالل ضروری ام خو خپل لورې نیم ګڼلې خو خپل لورې ګڼلم نو داسې به د کور نه وستم سمایر بچی زما خبره خو واوره رزی جامې بدلې کړه نو ما ورسوا ګنې نو زه په ټیکسی کې پخپل لاړ شم اپی اوبا مشر لالا تا تو ویل چې کور پریک دوزا او تر او وتی وا صدا کل منده کارو کوتا نو د سین انتظار به کو بابا د دې خبرې چې اغي بخپل د لاس نیولې وي او د کور را شړلې وي اغي به تاسو چریم نو کړی چې لوري را له کور او خپل نو بیا سو وخت هم کولی شو دا کار ستا د مشر رور د حسینا د چا هم د خو امید نشته هم په دې خو زدا د پویلو کوشش کومه کله چې دې ته مشر لالا ویل چې د کور وزن هغه غوسه کیو چې کله غوسه سره شوی وي نو هر څه به پخپله ټیک شوي دا صحیح ده بابا چې مینې وه نو غېږ کې واغستم او چې په کار شو نو د کورې وویستم زه انسان یم تاسو خو مانه د لوبو ګوډۍ جوړه کړې ده اخر زما قصور څه دی او همدغه چې زه په خپله خوښه خپل ژوند تېرول غواړم د خپلې خوښې انسان سره په دې کې څه ګناه خو نشته ګوره بچی هغه ستا د پلار په ځای دی که غوسه کې در د سب ویل نو تاله برداشت کول په کار وو په برداشت کولو یا په چپ پاتې کېدلو به ابا زما خبره منلې وه کله هم نه تاسو ته پته ده بابا کله چې ابا ما ته د کونه د وتلو ووي نو ما وویل چې تاسو به زما مرسته کوئ خو زه به غلطه وم تاسو خو هغه وخت هم زما پروا نه وکړې چې زه وړو نو اوس به خاورې وکړې آپی آپی زما لور په ټول جون کې دومره ندی جړلې سمره چې دې سور بازو کې وجړل علی ته خو جذباتي خبرې مکوا چې زه جذباتي خبرې نو کوم نو سو کوم ستاسو د مشر رور د غصې او د ناراضګۍ یره ټول عمر زم په سر پرته وا دلته مزه پاوي پدی لګي دا سه موای دا وې ندی خو که دا سه وشي نو وې به خفشي زه ستاسو د مشر رور ډېر عزت کوم تاریکا خو زما د لور د خوشحالو په میاس کې که څوک هم راغلل نو زه به یې برداشت نه کوم تا څنګه خبرې کېته ټیک درته وایم هسې م همیشه زه په دې خبره خفه وم چې مونږ زما هر د ځان نه لرې کړه او د هغې هم زموږ نه ډېرې ګیلې دي
خو مشرور فیصلے تا بسر نخ گتا کوم لا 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 اما سو شو جاڑے والی اما وہ کنا سخبر دا ولی جاڑے نن ستا با سمار تو وی کچریا غدا غی فیصلہ نہ منی نو نو خپل پلار کر دی لاڑی شی منگ دی ہیر کی او سمار نیما گینٹا مونا لگولا بس کا چاڑا ہو ماں چلاڑا نو لاڑا اور دابا ہوتا تو پتہ تھا کنا ماں پتہ تھا کنا دابا داسی نے جاڑی ٹیزر پزلا اخلی وڑے وڑے خبر مادہ سا ماہر دزد مخ کے ماتھے ضرور خوڑا خدا غیزت منلو دا پارا ما پزڑا بانی سمرا غٹ کانے خیدے دا صرف ما تا پتا دا تا سو دمرا پریشانا کی گئے ولی دا سی خوب تا سو خپل زن بیمار کے علیز ما پزڑا دیر زیاد بوجھ دے دیر زیاد دل تا سو خفگان کیے الت سماہر سو خو نپوئے گم چے دوارو کے زیادہ تسلی چالا ورکم سماہر تا وائے چوستا خفگان سا فیدا دا اول بے خپل زد پریخیو تاریک آغی مخی چر تا زد کڑے دے او عمر سر ملاوی دو نہ بس سمته وی چې اخی ل زد ندی کول پکار علی ز صرف پدی پویګم چې دا غی د زد پوجا زما رور مانه خفکیږي سماهر تم د دې خبرې ډیر افسوس دی هغه په خله نوې دا بیا خبره ده ز سوچ کوم چې مشر رول لاړ شمه د خاندان مشر دی هغه دا غ شامل دل ډیر ضروری دی ټکو ایت اسو د عمر ترور پم سوروزی بس ته استرالیا نه راشي او دا د خبرې ترې خو باغې سره کو کنه کیدے شی کہ ستاسو مشر رو رم آگے پورے منی نو خبر بوی ز نموری تاسو بابا لاڑ شی زن سما دیکھے بد سے دی بچے مشر دے گا بے شک مشر دی خوچ سنگ از اگے دا پورا راوس تھی ہم ز اگن شم ہیر بلی خو بچے موری پلیز تاسو بابا لاڑ شی زما د ټولو لوی خواهش دا دی چې ابا می وعده کې شریک شي خو زه په خپل حالت نه ځم پلیز ما مه مجبوره وای ښه ټیک ده چې څنګه ستا خوښي بس دعا کوې چې نانو می زر ښه شي آمین ستا نیا هم په دې وخت بیماری دلا شفا د ناجوړتیا سره ټایم نه یو او په خاصه توګه د مشرانو د بیماری خو بالکل وخت مقرر نه چې هر سوي سمر تب دو میر بھائی وادل یو ہفتہ پہلا رازے بس نانو چی خشی نو خام خواب رازم شفا ستا درور وادہ دے آو نیٹم کی خودا نا لا چرتا خو سروت خالا را روانہ دا آسٹریلیا نا بیا با فائنل کو بس بیا ٹک تا کنا کل پوری چی سروت روڑ نی راغلی تا رخ پلی ازادی روزی پورا کا سا مطلب دا سروت خالا پر اتلو با زما پا ازادی سفر پریوزی د سروت روڑ پر اتلو نہ کمکلی د بابی پر اتلو ب پریوسی خو ولی ولی چې بابی د دنیا اغه مخلوق دی چې دا غي د اندرور په ازاده په خوخه نه خوخه په ټول شي زونه اعتراض کول شي شفا جی بالکل شفا ته دا مګر نه چې ته بابی راو ده کې بس دا اوګنا چې تخ پر رو رو ستے په ویرو خوخه کور ما پری خودو دو واده خبرم پخا شوا تو جون دو اهم مورو نظما پوڑان دیدی خو زما اوسم یقین میں راسی چی اباز دا کورا او بستم ابا خو ما سر دیر امینا کولا پتا دا در تا چی ترسو با ما آغی تا روٹین واکی خود لی کنا ابا با روٹین شروع کولا خوڑا بینا چی ترسو با زا آغی سر ناستا نوم سماہر تا پخپل پیسلے با نخ پیمانے نا خدا ابا پر رویہ رہتا افسوس دے
کته غواړی نو یو ځل په خپل فیصله غور وکا دویم دریم ځل په سوچ کولو سره زما فیصله نشي بدلی دی ستا سره ژوند تیر ول غواړم سمایر کدا سے خبره ده نو پلیز دا غم د زړه او باسا سمایر روزانه دا تم لرم چستا موډ بخوی خو ته خو ماته د مخ کینم زیاته غم جنخ کاری آی پیل گیلٹی ز گیلٹی پیل کوم زوم کوشش کوم سماهر کته غواړې نو زبستا مشر تر سره میلو شم چرم نه ابا په بالکل ستا لحاظ نه کی تا ته بدر دوی ته مت منظور نه ده زچ څنګه ستا مرزي خدارا ته وای شفا څنګه ده شفا صاحبہ بالکل ټیک تا او تا سره ملاقات ډیره ارمانی ده زما هم ډیر ارمان ده سروت خالہ بکل راضی بل اور 2 بجے ولی تب د سروت خالہ سره شی فارم را ولی کنا ظاہر خبر ادا اغه بلا ما یواز در پریک دی ضرور د واده سره بستا د ای شورز شی ختم د ناشتی جوړولو د اخلی پخلی چل اوس نه زده کنو خبی او نو نوٹ سر او میر بھائی کنا ست ډیر خدمت نو کړ او د واده نه پس پاغه صرف تخپل خزی خدمت کئ دا تاسو سنگا جی با خبری کوئے اس پر زمون خبری جی با خکاری میڈم مجھے کل دی درو وادوشی بیا بتا اکثر امدہ سے خبری کوئے آو چی بابی نن دا اکرل بابی نن آغا اکرل رو ری رانا واغشتو لری کرانا دم رزر کنا گرگٹ رنگ نہ بدلی سم رزر چی دوادہ نا پس رور بدل شی کنا تاسو دوڑا بری شفا یہ روے مون کلے یارو لیدا مون خو شفات دا تصویر سم اڑخایو چی دار اتلون کی وقت پار زان زینی طور تیار کی شفا دق پر رور وعدہ کئی سجنگ لنے دروانا چی ذہنی طور باندے پر تیار شی درونو دو دونو نفس کنا کور کور نفاتی کی صرف جنگو نکی کی فضل خبری بن کا صرف فضل خبری کوما ٹک تا زما کار ختم شو زی جمع کوما زو آو زمام دا کلاس وقت شوی دے زو رازا سوچنو کی لاڑی ہیسنا آسے سمر سا واقعی رور بدل شی دا وعدہ نہ پس سا تدا حرمو دا فرا خبر ولی سیریس اخلی اگا دوڑا خود دی لیونے دادا لیون توب خبر نہ دا تا خبر ہا گورا زرینی ہم دا ویسا چے حرمو فرا ہوئے لے اس بدا ٹول دروگ ویسا تا زرینی خو ما تا پتا نشتا خو فرا وارم خو آقا جنکی دی چی خپل و رندار دی تر پوز راغلی دا او هر پسی طول ورس بد ردم وی گورا تا پا دی فضول خبرو غور مکوا تینک پازیتیو خو سمر تو خو هم دا خپل بابی بدوی او زکر چی سما بابی کسی بدیانی مشتا او سو خوبیانی مشتا دا فرا و حرم پر رنداری بردی دی نو دی مطلب دا ندی چی دا هر چا رنداری دی بدی بی ما در تو بی کنا تینک پازیتیو او کتا دا او سن دا سی فضول سو شنو شروع کنا نو بیا اوش وستا گزارا دا رندار سرا خیر اوس سوچ نکو مزا رازا کینٹین تزو زا ٹک دا دا مو دیر خوکل چی تا سو دوان دل تراغ لے کی دیشی چی ستا سو پرات لو ستا دا مشا رول خفگان ختم شی بابی رات لل خو مونگ دا دیر رزو نگوختا خو همت را کنه پیدا کېدو د سماهر د زد مخ کې خمو ټول مجبور شو او دا غي د واده فیصله خو موکا خو یو خبره ده چې د مشر لاله د خفغان غم می د زړه نبی خین هوزي سبب کوله پا چې دا غي خبر هم نه منلنو تاسو ته خو پته لري چې سماهر سمره زیدی دا کس الټا مولټا یې کړیو نو بیا به موږ ټول عمر خپې مانو او ټیک وې ته اے تا و د عمر سره تصویر راوړو چې مام لیدلی وی چې هغه څنګه دی اپا ما سره تصویر نو کوي ضرور به مې راوړو ماشاءالله دواړه سم د نورس په مې په شان خېسته ښکاری ماشاءالله ماشاءالله ها تاسو کې نه زه دلته چې راوړم بابي تاسو ته کلو م کوي بس له لاس سره ملاوي دل غواړم او هو نن خو به ملاو نشي هغه حیدرآباد ته تلی د شپې به راځي او هو نن کو ور سره ملاقات شوي وي نو دا بډې رخوه دراصل پا د عمر ترور بل رس پاکستان ته را رسی مو غوښتل چې هغوی د واده نېټې له راځي
نو تاسو او لالا الته موجود یې. زما د سماهر خوشحالی ده. زه به د ټولو نه مخکې درتلم، خو تاسو ته خو ښه پته ده زه ستاسو د ورور د مرضۍ نه خلاف سم نشم کولی. زه ډېره نن خوشحاله شوم چې علی او طارق په خپله راغلل. کیدای شي چې په دې خبره ستا په عباس اثر وشي. علیا وی چې د عمر خاله په یو دوه ورځو کې دلته را روانه ده، بیا به ورسره ټولې خبرې کیږي. کیدای شي هغې پورې ستا ابا هم ومني. ته اورو که نه؟ اورم. لگی خو راته نه؟ تاسو څه وی؟ اوه، تا سره خو خبرو کولم بیکاره دي. پتہ نشته چې تاسو ولې داسې ګڼئ چې زه خوراک کوم نه اورېدلی نشم. تاسو دا ویل غواړئ چې تره مې ابا رضا کول غواړي، او که ابا رضا شو نو د سمهر واده له به لاړ شي. ګنې نو ګنې نو په دوه روټو خو زما خېټه نه ډکېږي. یو دوه روټۍ نورې راکړه چې یو بهترین شان پرفارمنس ورکړم. کور کې دومره لویه خبره وشوه، خو ستا صرف اروا د خپل خوراک ده او د خپلې ډرامې حد وي هم د بې پروایې. روټۍ ملو بشي. दावाले खाला गर्मे चाय। थैंक यू बचे। खमा तू आई ऑस्ट्रेलिया ने दिजे पूरे द जास सफर बड़ी रुगे दी का ना? डे रुगत खोनो खुदा दुबई दो घंटों स्टेज डे रस्ता डिकड़म। जखो शुक्र कुम चे तासुरा ले। जखो दुमरा परेशानों में चे तैयारे बकुम उस बन कुम। उस जरा गलम का ना नतब परेशान के गमा हर सब उशी। आओ خمت دا وای مالا مودا سیدنی نہ سروڑی دی خالا تاله سم نه دی روڑی دا زل ټول گفتونه زما دا ناوی دی ولی هغویله ولی ولی چا غ زما ناوی دا نو زکا نو دا خو سغت خبر نه دا او دا س خبر دا زما د هیزي ټوله توفی با هغویله ورکوي لا دې کور تر غلی نه دا قبضه شو ګوره خالا اغل راغلی نه دا دې بیا مورچونی ولا ولی زما بچی تنګي دوم رخ کولی خدا تگورا راتلو سرب بھابی خپل کی او دا والا دامات تالا روڑے دے تھینک یو ہو دا کو ڈیر کھلے دے تھینک یو سو مچ سنگخ کاری زما بلور باندے ہو ڈیر کھلے کاری سنگخ کاری او دا والا ستاد ناوے خالا تا سودا واو خالا ډیر خسته دې ستاسو ډیر شکریا شکریا د څه خبرې دا ما تاله خو نه دی راوړې دا ما ستا ناویل راوړې دې په خپل لاس به ورته ورکوما جی ولی نه ولی نه اسې خالا تا د شپه د پاره دونه خجلو نه دروړې دا ډیر خولې دا لګو خای ولی تنګې زمالور شفا ستا د دینه زیات خولې دې نه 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 او مهر بھائی بالکل ٹھیک وای دایو سے ډیر خولې دے ظاهر خبره ده خالا زما ناویل راولې خولې خو بوي نو څه مطلب دې تاسو تاسو دا وای چې سبا زما سیز وی هغه خولې نه بالکل عمر ولې تنګې تا دا خالا د دې تنګول مال خوان را گئی ما ته خپل وړ شان ګډې شپارا یاد شي بھائی اسې ما ته پتا چې زما والا ډیر خولې دے ما تاسو ډیر مس کړی تا نظر یار دا دریو میاشتو تعلق اغه صرف په یو منډ کې ختم کو تپوس مکو یار چې زما په زړه ستیر شو زا تپوس نکو مو آیا ولې به نه ویم خپل غم درد هر سمات اوره او زما د غم داستان ناوري اے رورا ستا د وسلو ورځو غم خونه دی کنه ستا په هر دوه مورز شمالي شګفتې سره مینو شو او په هر درې مورز د زړه ماچی او مال راشي او سوزل وورم یار حد ستا د پیپر وای کله کله خو خپل دوسر ته نخکاره خود تو ماتا زما گرل فرینڈ ضرور کاری چی زمان ہمیشہ خفائی زہیز خبر ندا زما دوستا دی جنا کو سکا میں خونہ دے رکشا چی سر سلامتی نی ٹوپے ڈے رے آم شرانوی دا خرمی نسی لتا خود دیکھلم سڑیا یو منٹ یار سکے
یو سیکنڈ دا والا تا سکے تو دا خود دی دا غختلو ترکی دی سوری ملگری اس دوم روی انشاءاللہ چی بیا ملو شو کنا نوری بمدر کم ٹک دا زا شاباش یار تلی وانی خونی تا دا غش شکل تا پا غور نو کتلی کنی تا من خپل جیب خالی کردو که پا غور می کتلیو کنا نو بیا میم نوار کولی دا دا دی دا سوال نوی نوی ترکی دی نور حس نشتا یار دا غنیت اللہ تا معلوم من با دا خپل نیت جواب بار کو کنا گورا زتا تا یو خبر کن سب تعالی تعالی منگ پلار دیل را وستو چی منگ دا دی معشوم مددو ہاں گورا پجوان کی یو انسانم بے وجہ نہیں دا ہر چا دا ملاوی دلو سنا سا مقصد ضروری آغا خو ٹک تا سخیر صلاح خانا خود آنٹی نبی 200 روپے غستوی آغا تا دی معشوم لور کئی اس پا دا باگ دا پنچر دا پیسی سوک ور کئی زما جیب خالی شوی دے زما دا دوست خونہ کنا بھائی ٹول دنیا کنسرٹ لزی کزا لانا منو کم قیامت براشی چی ما در تووی نا نو نا زما ٹول ملگری بزی نو ستا ٹول ملگری با کوئی تا ٹوپ کئی نو تو بم کوئی تا ٹوپ کئی خالا عمر ور کا اجازت کنا ولی تنگی دا نا حالا پتن لگی چی سکس مخلق دی دسی کورٹے ہم سا پتن لگی زبا تا بل وقت بوزم پلیز زتا سو سر نظم عمر زدر تویم کنا ور کا اجازت چلاڑ شی خالا کالا بازی سبا غرما خالا سبا خوب منگل تزو چرتا حل تو چرتا بھابی دی کرا ہاں خو زکتا سو زو منی کولم کنا کنا نا نا سو بجے بجے تو سلور بجے ملگرو سرا زی کزا دے ورسو ہسی خو ملگرو سرا ہم تلی شما خو تا سو بمی ڈراب کے ٹھیک تا لیڈ بشو تینک یو کل سی تاسو حیدرآباد ته تللی وی نو علی او طارق راغلی وو ستاسو یې ډېر انتظار وکړو خو ملاقات ونه شو نن سهار هم د علی فون راغلی وو هغه دراصل نن د سماهر خاله خواخې دې باره کې صبر کول نه غواړم که یو ځل تاسو چې ام وی چې هیڅ خبره نه کوم نو نه کوم بس موری زخ خکارم کنا ماشاءاللہ ماشاءاللہ زما لور ہو ډیر خپل خکاری موری زبه د عمر د ترور خو خشم کنا وای زما لور په لکونو کې یوا دا ولی بن خو خی گداغي چې خو خی شیا نشي سفر پریوزی د عمر بھائی خو خو خی کنا بس دومره ډیر دا او اسه هم عمر بھائی خالا خو رسم پورا کول لرازی خبره خو په خشمې دا تا دا عمر نه تاسو کو چې کله ورازی وي جی اغه وی چې موږ شل 55 منټه کې درسو اغه یو لغه شفا چرته یو زیات رسولو څه مطلب شفا ناراضي نه ملګرو سره چرته روانه وا موري تاسو مې ته فون کړی اغه و به راضي ته بچي ما خور د فون کړو خو اغه اوچت نه کو تاسو را سلا ته ګوره چې کپڑے چینج کوم بیا دوباره اغه ته فون کوم اپی ډیر ښکلی ښکاری تھینک یو اپا تاسو لالا سره خبر او کړه کنه تاسو به راځي کنه نن نه سما مطلب دا دی چې هغه ستاسو مشرور تاسو ضروری کار د پاره د خار نه بهر لاړو دې د پاره هغه با سبا واپس راځي درد للو لګران شي اپا کله لالا د خار نه بهر زینو تاسو خو راشه کنا د چارات لل خو ضروری دی کنا اغه زما کنا پغه م ډیر درد دی خو ری تاسو به ډیر بد لګي چې د ملمنو په مخ کې مخله بند کړی او ناسلم خر ټیک تا وا تاسو آرام وکي زه به تاریخ ته ویم چې تاسو نن نشه راتلی د الله پامان د الله پامان Thank you.
مورے دو میر فون راغلو اغیر آ رسی دو والا دی مورے سے خبر ادا ستاس تو امی سر خبر اوشوا اغوی رازی کنا آو آو اغوی بس تیار رات لو تا خود لالا اچانک دخار نبار تل جو شو او دا اپا پغاخ کریر تکلیفون و ماور دوی جدا سو آرام ہوگے اغوی نن نشیرات لی تاسو ویل غوښتل دو میر فونو را رسېدو والا دی ښه ټیک ده زه به لږه کچن ته لاړه شم رشیدې هلو سوري لږه لیټ شوم سمر چیرته ده سمر د خوراک سوزونه روړي اسې ته لږه نه ډېره زیاته لیټ شي یار هغه عمیر بھائی او سروت خالہ بھابی دی کرت لگا نا لارا کی مٹھائی اگستلو نا وقت شو س مطلب اغوی ال تراوانو تور سر والی لانڑی کزا اغوی سر تلے وینو دل تب سنگ رات لے اے پاگلی جنے ام دا خو موکا وچ پخپلو رندار دی رو بچو لے وے تب عمیر بھائی سر تلے وے او رندار لبے دا باور ور کڑو چستا استاد ضرور تعلق سمر مضبوط تے چی اگستا استاد ضرور پمنس کی ترات لو کوشش نہ کی گور شفا ستا یور اور دے کا اس نے پورندار روب وا چولو نو خبر دلوی گور شفا اسم سے نے دلی انسان دخبل غلطو نے زدک لکئی خط دا سو جکا چی بیا بخبل رور خپل رندار کرے ای چرم یواز نہ پری دی خو ولی زکا چی دا بہترین وخوی چی اورندار یعنی درون غو گون نہ ڈکئی او کتور سرین واغی تب ددی خبر موقع نہ ملاوی گی تے بیا شروع شوی دا خپل قیمتي مشورې بیا شفا لورکا اول نه ناوخت دی راځه شفا عمر را تویل چې تاسو ډیر کم وخت له پاکستان ته راغلی جی صحیح وای اصل کې سیدنی کې زمون ورکوټه بزنس ته زما خاون ته یوازې سنبالو لګ ګران وی نو ما غوښتل چې د عمر واده لګ زر اوشي چې زه واپس لاړ شم اصل کې ما سره هر وخت د عمر او د شفا غم وی خدا زلبا بیگم واپس زم زکه چوس به خیال ساتلو والا سوک وی اسستا سو پزهن کی ز تاریخو بوی هم دی افتا کی بے کی دو الا دم رزر مو خلاص تیاری هم ندی کڑے تاست د سکولو هی ضرورت نشته دے مون ته هیز جهیز ندی پکار الله عمر لا هر سور کڑی دی تاسو بس صرف د خپل لور را کولو خبره کوي اولی نام ستاسو لور دا خو تیاری نه پاره مونږ لږ وخت پکار دی کنه خدا را تو وای سمرا وخت مو پکار دے تیارے لا زما خیال لے چے ددی میاشت دی اخری ہفتہ بر ٹک وی وشتم اتشتم چوٹی بم وی او دے اسلامی میاشت شورو بم وی خو خمدا سنگ او میرا ستا خیال دے سنگ چتا سو مناسب گنے نو ٹک تبیا ددی میاشت پ وشتم تاریخ و منگ خپل سمائر بوزو سنگ رور جانا اجازت دے جی جی بالکل جی جی ولے نا بسم اللہ سوچ دا انسان سوچ دا غد چاپیرچر واقعات حالات او دا جون پا تجربو سر بدل شی او دا غی مطابق دا غی حوصلہ حمد ہر سا کمزور شی سب بورنگ ڈراما دا او حسیم دا سب پا گڑو وڈو سر دے اسے بس وقت سایا کئی نور سمنا بچے دا انتہائی سنجیدہ تھیٹر دے ستا پشان ناپویا خلق بدی چرتا پوئی گی آغا آغا پاتنیشی چاگا ہو زم پاتنیشو دا سلی دلے کتلے نخ کاری ہاں دا خو مغا لگ دے چیز چا پائی کن تا مخیل راغ لے وی آو بیا آغا چرتا رکشی شی آلاو زم رکشم چرتا لری لاشم دیر لری دا خو ما غدی غبل ورس چه پرود منی مړه کولم ز تاسو ته پته ده چې هغه چرتا ده تاسو ته ها ما دم پته نشته دا زکه خو زه سوچ کوم چې ته دا اکټینګ په ما باندې ډېر بد وړي لګي بکواس اکټر اکټینګ خو ډیر خکې اوس زبغه وینم اوس ها و به وینم اخی سر با ملاو شما
سبب خپل ځان سره ملاو شما کله زه به ځان سره ملاو شما کله به زه تخپل ځان لټون وکم مشر لالا نن رانغه هغه وی خو ویلو کنه چې لالا د ضروري کار د پاره د خار نه بار تللی دی او بابي د اپا طبيعت ډیر خراب و زکه رانغلا ګور علی نه خو تبي وقفه و نه زه دا ټولې د نن راتلو باندې دی ما پجون کې پړم بزل د مشر لالا نه بغیر داسې اهم فیصلو کې په ما بالکل خنه لګي تاسو ټیک وای نور مون کولی سشو تلی خو او دا لالا رضا کولولا زه سبا کارونه چاپ کولولا ورکوم او دا ټول ناول بلنه با مشر لالا ورکوم ګورا زه دومره بیکار انسان نیم چا څه خوشو تشل با کار ورکوم او چا کی چې سټیلنت وی اگیله ورکوم او تا کې مال ډیل هنر کاری صرف تاسو ته نه سر ما تم خپل ځان کې ډیر ټیلنت کاری نو بیا پرابلم د سدي دا واخل کانټراکټ میدان ستادی بس دسخط وکا ایکچولی زما باندې غواړي چې زه شو بس جوائن کم کم آن مین ته دنیا دغټ دغټ ایکٹر تاریخ وګوره که د چا پلار درته رضا میلو شي نو نوم مې بدل کا اکسکیوز می یا کم کم یو ته چې ستا پلار رضا نه دی او بل خوا مه هک میډم دا چې پلار خو رضا دی خدا رضا نه دا هغه زکه که زه آن سکرین راغلم کنه نو دا ستا چې ټول اکټرسانی دي د دوی ټولو به چوټی شي او آنسټلی زه نه غواړم چې چا په رضا کې لته وهم نو تھینک یو ویری مچ زما د ډراما کولو هیڅ شوق نشته اوس یو خبر وکم که تاسو دواړه زما خبره ومنئ نو موږ یو سوپر هټ پروجیکټ ورکولی شو بای د وې تکی تیسرا ملو شا دا میں ہکتا زما فرسٹ کزن او مشہور ڈریس ڈیزائنر او کو چرتا زمو کانٹریکٹ سائن کو نو بیا بت د دی ڈیزائن کر شی کپڑے چے ول جی دا زمو افیشل ڈریس ڈیزائنر ام دا او میں ہک تا تکی دی دھنن نہ پسپا دا پاکستان ڈرامے در سے کی یو کس راج کئی او غدی تا کی اریلی تھینک یو سو مچ فار دا کمپلیمنٹس ہو آئی تھنک ز زبلارٹ ہو خبر اورا زما یو مشوره ده کی یو ځل بیا سوچ وکړه ولې چې تاسې موقع بیا نه ملاویږي ډیر دې مبارک شه ستادم ډیر مبارک شي خوشاله ډیر دومره خوشاله مې چې بیانول هم نشم میډم تا باندې بده خوشاله دومره مکی راځي چې تاسو را بده بیانولو د پاره لبزونه نوي دې د پاره خصوصا تاسو دا موایې کی دې چې ته ټیک وې خدا یوی خبری افسوس برا تا همیشه وی عمر ستا تا پارا مخ بلا با بری خستو سماهر بیاغ خبره کاش چی دا سوی چی تم را تا ملاو شوی وی عمر او ابام رانا نوی خفا زنو بیا یو کار کو دا واده پا بلا ورز بلار شو او اغوی با پخلا کو نا عمر ما تا تاویلی دیگه نا جزستا بیزتی نشم برداشت کولی کو آغا ابا ولی نی زتا دا سی خپا نشم دیده مشران دی سب ووی الٹا با مزولن کی غوگونه برا بانده ونی سی زستا دا پارا هر ستا تیارم تو برا مینه که ما سرا دا دینم زیاد کل کل خو ما سرا دا لبزونو کمی تا تا دا ویلو دا پارا چه زتا سرا سمر مینه گوم ماه تر